السلام علیکم جی۔ ایس ٹائم پوری ریاست تے تمام سول حکومتاں اک شخصیت دے اگے بے بس ہوئیاں کھلوتیاں۔ اوہ شخصیت کون اے، اوہدے بارے چ میں اج تہانوں اپنے پروگرام چ دساں گا۔ تے اوہ شخصیت دے موجودگی دی وجہ توں پاکستان دی مشینری، یعنی کہ ورکنگ مشینری، کیوں جیم ہوئی ہوئی اے۔ میرا چینل سبسکرائب کر لو، بیل آئیکن دا بٹن دبا لو، مہربانی ہوئے گی تہاڈی۔ تے بھینو تے بھراؤ، اک شخصیت اے جیہدے اگے سارے بے بس نیں اور اوس شخصیت دی شدت نال اوہنوں فارغ کرن دے بارے چ پلان کیتا جا رہیا اے۔ اوہ شخصیت یقیناً عمران خان نہیں اے۔ اوہ شخصیت اے چیف جسٹس عمر عطا بندیال۔ اوہدا سافٹ ویئر کوئی نہیں جے اپڈیٹ ہویا۔ سنن چ ایہی آندا سی کہ اوہدا سافٹ ویئر اپڈیٹ ہو گیا۔ اوہدا سافٹ ویئر کوئی نہیں اپڈیٹ ہویا۔ 16 ستمبر تک تمام کم روک دتا گیا۔ جوں ہی اوہ ریٹائر ہوئے گا، توں ہی دوبارہ توں ریاست تے حکومت جیہڑی اے نا، اوہ کم شروع کر دے گی نویں سرے توں۔ اپنے ویر نوں اجازت دیو، میں نویں وی لاگ چ تہاڈے واسطے حاضر ہوواں گا۔ السلام علیکم۔